قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص لا تعداد انگن بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء منبع رشد و ہدا والی بطحا امام اعظم رہبر اعظم مرشد اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے اللہ میری اور تواڈی طرفوں کروڑ ہا درود و سلام دی برخا برسائے۔ قابل احترام بزرگوں بھائیوں دوستوں نہایت واجب الاحترام ادبا احترامہ دلائق روحانی اسلامی ماؤں بہنوں اور بیٹیوں، آجدہ عظیم الشان پروگرام مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جس دے اندر تساں احباب تشریف فرماؤ، میرے تو قبل میری جماعت دے عظیم مبلغ حضرت مولانا عدنان اسد صاحب حافظہ اللہ توحید باری تعالیٰ تے بڑی شاندار مدلل گفتگو فرما چکے، اور میرے بعد انشاءاللہ عظیم سکالر پروفیسر ڈاکٹر علامہ عبدالرزاق ساجد صاحب برادر اصغر خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ انشاءاللہ انہاں دے جاندار اور شاندار خطاب ہونے والے۔ تساں دیکھ رہے ہو اسٹیج دی زینت علاقے بھر دے علماء کرام، خطیب اسلام حضرت مولانا حبیب الرحمن ساجد صاحب حفیظ اللہ، قاری عبدالحلیم صاحب حفیظہ اللہ، بابا جی خالد محمود صاحب، مولانا سید رفیق سنگیڑا صاحب، حافظ راشد محمود محمدی صاحب حفیظہ اللہ، بھائی خلیل احمد دیو صاحب، علاقے بھر دے علماء کرام دوساں احباب دے سامنے تشریف فرمانے، محترم جناب حافظ زبیر صاحب، میں آپ صاحب دی خدمت اندر گزارش کرانگا اسٹیج تے تشریف لائے ہو۔ اللہ پاک نے جڑا منزل مقام رتبہ شان عطا فرمائی ہوئی او دے مطابق
تواڈے واسطے کرسیاں لگائیاں نے، اسٹیج دی زینت بنو، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ مناسب نہیں سی اسی تے مقامی ہاں، پروفیسر صاحب دا خطاب کروایا جاندہ تواڈے دلاں دی دھڑکن، لیکن احباب نے محبت فرمائی۔ میں بھی چند منٹ دی حاضری تساں احباب دے سامنے لگوانا چاہنا۔ قرآن مجید فرقان حمید اندروں ایک آیت تساں احباب دے سامنے تلاوت کی تھی، جدے اندر مالک کائنات نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دا تذکرہ فرمائے۔ محبت کرن دے کچھ معیار ہوندے نے، کوئی کہندا ہے جی میں فلاں نال محبت کرنا او دا اخلاق بڑا اعلی ہے، میں جی فلاں بندے نال پیار کرنا او دا کردار بڑا اعلی ہے، میں فلاں نال محبت کرنا او دا نسب نامہ بڑا اعلی ہے، میری فلاں بندے نال عقیدت اور الفت دے او عدل دے لحاظ نال بڑا اعلی ہے، انصاف دے لحاظ نال بڑا اعلی ہے، فلاں بندے نال میرا پیار ہے او دی صورت بڑی چنگی ہے، او دی سیرت بڑی اعلی ہے۔ اس کائنات اندر محبت جننے بھی معیار نے وہ سارے دے سارے اللہ پاک نے میرے مرشد پاک محمد صلی اللہ علیہ وسلم دے اندر ساریاں خوبیاں رکھ دیتیاں نے۔ میرے مرشد جیسا کائنات اندر کسی دا اخلاق نہیں، میرے مرشد جیسا کائنات اندر کسی دا کردار نہیں، میرے مرشد جیسی کائنات اندر کسی دی صورت نہیں، میرے مرشد جیسی کائنات اندر کسی دی سیرت نہیں، عدل دے لحاظ نال بھی میرے مرشد آلہ، انصاف دے لحاظ نال بھی میرے مرشد آلہ، کردار دے لحاظ نال بھی میرے مرشد آلہ، گفتار دے لحاظ نال بھی میرے مرشد آلہ، اخلاق دے لحاظ نال بھی میرے مرشد آلہ، سیرت اور صورت دے لحاظ نال بھی میرے مرشد آلہ۔ تائیں کہ اللہ پاک نے اپنے قرآن اندر معیار بیان فرما دیتا ہے، فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ خالق کائنات دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے میرے محبوب جی اعلان فرما دیو، کائنات دے لوگاں نو پیغام دے دیو، اگر تسی چاہندے ہو عرشاں والا رب ساڈے نال پیار کرے، محبت کرے، پھر او دا معیار کیے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ تساں پیروی میرے پیغمبر دی کرنی ہے، اتباع میرے پیغمبر دی کرنی ہے، پیروی میرے مصطفیٰ دی کرنی ہے، پیچھے میرے پیغمبر دے چلنا ہے۔ ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ جڑی چیز میرا پیغمبر دے دے وے انہوں لے لینا ہے، تے جدے تو میرا پیغمبر روک دے وے او دے کلو روک جانا ہے۔ کتی اللہ فرمان دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ
والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ مالک کائنات دا قرآن اعلان کردہ ہے جڑی چیز میرا پیغمبر دے دے وے لے لو، جدے تو روک دے وے رک جاؤ۔ میرے پیغمبر دی ساری زندگی تو اڈے واسطے بہترین نمونہ ہے۔ اللہ اللہ اپنی مرضی دی زندگی نہیں گزارنی، نبی پاک دی ہر معاملے دے اندر پیروی کرنی ہے۔ ما آتاکم الرسول، اللہ پاک دا فضل اور عہدہ احسان ہے۔ اللہ پاک نے اعزاز مینوں تے میری جماعت نو عطا فرمایا ہے، جتھے نبی پاک دا فرمان آ جائے، نبی پاک دی حدیث آ جائے، نبی پاک دی سنت آ جائے، اسی چونکہ چنا کے لیکن میکنا گرچے مگرچے اسی انہاں ساریاں چیزاں نو دور رکھنے آ۔ بزرگوں نے یوں فرمایا، علامہ صاحب نے یوں فرمایا، مفتی صاحب نے یوں فرمایا، میرے قائد نے یوں فرمایا، نانا اسی کہتے ہیں مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو، کیونکہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ یاد رکھنا اہل حدیث دی دعوت تے غور کرنا، میں ان علماء دیاں جتیاں سیدھیاں کرنے والا خادم، میں جو اپنے مسلک دا پیغام دینا چاہنا، کائنات دے لوگوں نبی پاک دی سنت دے مطابق نبی پاک دی حدیث دے سامنے جناب آدم علیہ السلام دی ذات آ جائے، میں آدم دا احترام کرنا پر بات آمینہ دے لال علیہ السلام دی مننا۔ ایک گل رب کائنات نے کتھے لکھی ہے؟ اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ رب کائنات دا قرآن اعلان کر رہا ہے، ایتھے کچھ جننے کو اب بچے بیٹھے نے اے بول دینے، نہ ایدر والے جوان زحمت فرما رہے نے، نہ ایدر والے بزرگ زحمت فرما رہے نے۔ گل سننا میرا تے میری جماعت دا عقیدہ نوٹ فرمانا، اسی کائنات اندر کی پیغام دیتا ہے، جو لڑ لگیاں سو تر گئیاں، جو لڑ لگیاں سو تر گئیاں۔ اللہ سانو نبی دے لڑ لا چھڑے، آمین کہہ دیو۔ جو لڑ لگیاں سو تر گئیاں، کسے بغداد وال بلایا، کسے اجمیر وال بلایا، کسے پاک پتن وال بلایا، کسے اپنے وڈے وال بلایا۔ جدوں اینا گناہگاراں دیاں واریاں آئیاں، اینا کیا جو لڑ لگیاں سو تر گئیاں۔ جو لائے اپنے مقدرات ناز کریا کرو، جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، جس نے نافرمانی کیتی تے کم کیتے من مانی، او قد پار سلامت گئیاں، غرق ہویاں وچ پانی۔ تے آؤ لوگو ٹکٹ خریدو، آؤ لوگو ٹکٹ خریدو، کھلے جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ چلی، سنو آواز محمدی۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان، نبی پاک دا مقام، نبی پاک دی ذات نال محبت، ایتھے نہیں گل سمجھ آئی، ایتھے اللہ نے سارے رشتے کٹھے کر کے اعلان فرما دیتا ہے۔ مال کے کائنات فرماندے نے سونے کہہ دے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ واللہ اللہ میرا اعلان کر رہا ہے ان کان آباؤکم، اگر تواڈے ماں باپ آ جان، و ابناؤکم تواڈے بیٹے تے تواڈیاں بیٹیاں آ جان، و اخوانکم تواڈے بھائی تے تواڈیاں بہناں آ جان، و ازواجکم تواڈے خامد تے تواڈیاں بیویاں آ جان، و عشیرتکم تواڈا کنبہ تے قبیلہ تے برادری آ جائے۔ اللہ اللہ مال کے کائنات کے نہ چاندے نے ماں باپ چھڑے جا سکتے نے، بیوی بچے چھڑے جا سکتے نے، بہنا پرا چھڑے جا سکتے نے، اولاد چھوڑی جا سکتی ہے، ہر نبی پاک دا فرمان چھڑیا جا سکتا نہیں، چھڑیا جا سکتا۔ میرا دل کرتا ہے میں تھے میرے قید نے دعائیاں دینیاں، بھائی حبیب الرحمن ساجد صاحب میرے یزدانی نے دعائیاں دینیاں، نالے ایتاں پڑھنیاں کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم، تے نالے اکھنم اولاد پینا تے پائیوار دیواں، میں اولاد پینا تے پائیوار دیواں، میں اولاد پینا تے پائیوار دیواں، سنے بیویاں بچے مائیوار دیواں، میں سارگ تے سارگ دی رگوار دیواں، ایسے نبی تو میں پگوار دیواں، پگوار دیواں، جگوار دیواں، ایسے نبی تو میں سبوار دیواں، کیوں قل ان کان آباؤکم، نبی پاک دے سامنے اپنے بیوی بچیاں نو نہیں پیش کرنا، قربان جاواں صدقے جاواں، آویخ نبی پاک دا پروانہ ہے، ماں کہہ رہی ہے اے ابو ہریرہ نبی پاک دا کلمہ چھوڑ دے، اے ابو ہریرہ کہندے نے اماں جان نبی پاک دا دامن نہیں چھڑیا جا سکتا، ماں باپ چھڑ دیتے نے، اللہ اللہ جناب سعد کہندے نے امی جان نبی دا دامن نہیں چھڑیا جا سکتا۔ کائنات دے لوگوں ان چیزاں تے صحابہ عمل کر کے کائنات دیاں لوگاں نو دسے ہیں، اساں اس نبی نو منے ہیں جدا ہر لمحہ ہر منٹ ہر سیکنڈ زندگی دا ہر لمحہ میرے تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ ایک گل سین اندر رکھنا اہل حدیثو، اللہ دی قسم بہت بڑا احساس ہے، اللہ نے عقیدہ صحیح دیتا ہے، اللہ نے مسلک سچا دیتا ہے، اللہ نے سچا مسلک عطا فرمایا ہے۔ اساں نہ کدے اپنے روپڑی دی گل پیش کیتی ہے، نہ سیال کوٹی دی گل پیش کیتی ہے، اساں جدوں بھی گل کرنے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے انج
فرمایا ساڈی نماز ویکھو صلو کما رأیتمونی اصلی ساڈی نماز انج جویں آمنہ دے لال علیہ السلام دی نماز جویں نبی دے صحابہ دسی انج دی ساڈی نماز زندگی دا کوئی عمل لے لو اساں کیا جتھے سونیا روک دیتا ہے اوتھے رک گیا جتھے سونیا چلا دیتا ہے اوتھے چل پیا کیونکہ اللہ جو فرما رہے کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ نبی پاک دیاں سنتا نال پیار کرنا ہے نبی پاک دے طریقے نال پیار کرنا ہے نبی پاک دے طریقے نو سینے نال لانا ہے تائیں تے میں پیغام دینا چاہنا نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کی نسبت نہیں ہے اس کی بخشش نہیں ہے نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کی نسبت نہیں ہے اس کی بخشش نہیں خود خدا نے نبی سے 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 یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں خود خدا نے نبی سے یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں کیوں سونیا جنہیں تیریاں من لیاں جنہ تیرے پیچھے چل پیا یحببکم اللہ میں اللہ بھی او دنال پیار کرانگا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں او دی زندگی دے سارے گناہ معاف کر دیوانگا وَاللَّهُ غَفُورٌ الرحیم میں اللہ بخشن والا رحم کرن والا پتہ اے چلیا اللہ نو عبادت و چنگی لگ دیئے جدے دی آمینہ دلال دی مورے نماز اللہ دے ہاں او پاسے جدے دی آمینہ دلال دی مورے حج اللہ نو او پاسے جدے دی آمینہ دلال دی مورے زکاة اللہ نو او پسندے جدے دی آمینہ دلال دی مورے اپنی مرضی نال کیتے ہوئے عمل اللہ نو پسند گاج کے بولو پامیں کوئی دوجی تیجی عید ہوئے پامیں چوتھی عید ہوئے اپنی مرضی نال کیتے ہوئے عمل اللہ نو پسند نہیں عمل ہوئی پسند نے جنہیں نبی پاک دی سنت دے مطابق ہون نبی پاک دے طریقے دے مطابق ہون نبی پاک دے فرمان دے مطابق ہون نبی پاک نے جو دے دیتا ہے انہوں لے لینا ہے جدے تو سونیاں روک دیتا ہے انہوں تو رک جانا ہے اپنی مرضی نال نہ دین اندر کوئی چیز داخل کرنی ہے نہ دین اندروں کوئی چیز کٹنی ہے کیونکہ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورسیت لکم الاسلام دینا دین مکمل ہو گیا ہے دین بولو جنہ دا مکمل ہویا وہ بولو جنہ دا نہیں ہویا نہ بولو دین لگتا توڑا سارے ہیں تو مکمل ہو گیا ہے ایویں چھنگ دے بیٹھو دین سانو جڑے سونا دین دے گا نے او مکمل ہو گیا ہے ہن سانو 11 قدم بغداد وال چل کے نواں دین لے آن دی ضرورت سانو نماز غوثیہ پڑھ کے اپنی حاجتاں بغداد وال لے کے جان دی لوڑ بولو سانو لوڑ نہیں اسلام دا ایک سکالر آیا ہے ایک اسلام دا دائی آیا ہے اسلام دا ایک مبلغ آیا ہے تے ساڑھے علماء کیا مشرکہ نو ٹینشن لگی ہے تے مشرک سارے ہی سراخاں چو باہر آ گئے
پتہ چل گیا اگے تے کوئی گل لکی چھپی سی نا ہن ساریاں نوں پتہ لگ گیا نبی پاک دے منن والے توحید پرست خوش ہو گئے نے مشرکاں نوں ٹینشن لگی ہے تے حالاں ساڈے علماء نے تے کیا مشرک پریشان نے جننے مشرک پریشان سن سارے اپنے کھڈاں چوں باہر نکل آئے نے سوراخاں چوں باہر نکل آئے نے اللہ اللہ او عظیم سکالر دیاں ٹینشناں عظیم مذہبی سکالر دیاں عظیم توحید پرست دیاں ٹینشناں لگ گئیاں نے سانو اللہ نے دین دیتا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا دین مکمل ہو گیا ہے سونے دین مکمل کر کے چلے گئے نے تائیں تے اسی کہندے پھرنے میرا چھوٹے تو چھوٹا خطیب ہوئے بڑے تو بڑا مناظر ہوئے تائیں تے اسی گلی گلی ہوکا لاندے پھرنے تائیں تے گلی گلی میسج دیندے پھرنے تائیں تے گلی گلی پیغام دیندے پھرنے تائیں تے لوگانو اس گل تے اکٹھا کر دے پھرنے وہابی تے سنی دا پائے کی جھگڑا محمد دا دامن پھڑی کر کے تکڑا یوں جیا مرشد دوبارہ نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا ایک باری مسجد دے در و دیوار گونج جانے چاہیے نے اے ساریاں چیزاں گواہ ہو جانیاں چاہیے نے میرے یزدانی آکھنا جدا گزارا ہوندا ہے او نہ بولے تے جدا گزارا نہیں ہو بولے محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا سارے بولو سارے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا تے علل اعلان کہنے توڑی نو چھڑ دے پسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا محشر دے دن جدوں تو اپنے ستونا کوئی ہوتے تیرا نظری نہیں آنا تے دربان جنت دا کنڈا نہیں لونا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا ادھر بیٹھنا اے عقیدے دی گل جے جتھے موسیٰ تے عیسیٰ تے آدم وی ڈولے جتھے موسیٰ تے عیسیٰ تے آدم وی ڈولے جتھے موسیٰ تے عیسیٰ تے آدم وی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر نبی اٹھے اے خوبے بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا میرے مصطفیٰ دین مکمل کر گئے نے تائیں کیسی کہنے آجو ساریاں رسمہ سارے رواج ساری کائنات نو سلام کر لو مننے یا رب دے قرآن نو مننے یا محمد دے فرمان نو مننے اس دعوت اندر کوئی اختلاف کوئی جھگڑا قرآن اندر کوئی لڑائی کوئی جھگڑا نبی پاک دے فرمان اندر کوئی لڑائی کوئی جھگڑا وَاتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو تَرَكْتُ فِيكُمْ أَمْرَيْنِ لَن تَصِلُّوا مَا تَمَسَّكْتُمْ بِهِمَا کتاب اللہ و سنت رسول ہی اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو نبی پاک دو چیزاں دے کے گئے نے کنیاں میرے والے ویکھو کنیاں دو چیزاں دے کے گئے نے ایک اللہ دا قرآن دے کے گئے نے
دوجا میرا مصطفیٰ اپنا فرمان دے کے گیا ہے سانو دو ہی چیزاں دو انعام خداوند کیتے اوپر اہل ایمانہ ایک قرآن محمد دوجا سرور دوئی جہانہ تے جس دے دو میں ہاتھ آئیاں اس پائیاں سب بھلائیاں انہ دوواں دا دامن پھڑیاں رحمت چڑیاں لائیاں اللہ سانو نبی پاک دا پکا سچا تابعدار اور فرما بردار بنا دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.